ایہناں پروفیسراں سامنے میں کی بیان کرنا اے۔ میں اک پنجابی کلچر دی اک حصہ کبڈی، اوہدا اناؤنسر آں میں، چونکہ اس کلام نوں اینا جاندا وی نہیں۔ لیکن سائیں ہوری فرماندے نیں بھئی اوس عمر نجات نے پائے سہرے، جیہڑی سچیاں دانیاں نال گزری، اوہ زندگی سدا عذاب اندر جو بخیلاں کدانیاں نال گزری۔ بڑا چج کچج دا فرق ہوندا اے، جیویں فرق اے چھاننی چھج اندر۔ ووہٹی اوہ نہیں خصم قبول کردا، جیہدی گندے یارانیاں نال گزری۔ دولت مندو، خدا دا واسطہ جے، رب دتا تے رب دے راہ ورتو۔ بھلا کی قارون دے نال ہویا، کی اوہدے خزانیاں نال گزری۔ عقل مند نیں چھیڑ کے مسئلیاں نوں میری طبع نوں رہے بیزار کردے۔ اوہ گھڑی نہیں بھلنی عمر ساری، جیہڑی گھڑی دیوانیاں نال گزری۔ اپنے حسن غرور دی لاٹ اتے سڑ گئے سڑن والے تے اوہ ہسدی رہی۔ صبح اوہ سی شمع دے نال ہویا، راتی جو پروانیاں نال گزری۔ آب وچ تے تاب سی وانگ شیشے، آخر ماس ای ہانڈی دے کم آیا۔ پیراں ہیٹھ پئے رل تباہ ہوندے، کی مچھی دے چانیاں نال گزری۔ دو گھڑیاں وچ بزم دے موج ویکھی، لوکی سدھراں دے پھل واردے رہے۔ بعد شادی دے دولہے وی پچھیا نہیں، کی سہریاں گانیاں نال گزری۔ چڑی باز نوں آکھیا وچ چانجے، تیری ہین پہاڑ امداد کردے۔ مینوں ویکھ لے کی اوقات میری، میری ککھ دے کانیاں نال گزری۔ مر گیا جد سائیں سردار یارو، کتبہ لکھ کے لانا مزار اتے۔ ایہنوں اپنے ماردے رہے دھکے، ایہدی خوب بیگانیاں نال گزری، ایہدی خوب بیگانیاں نال گزری۔ حسن جوانی دے دریا دی ٹھاٹھ اندر مچھلیاں ساہواں دیاں سدا نہ ترنیاں۔ حسن جوانی دے دریا دی ٹھاٹھ اندر مچھلیاں ساہواں دیاں سدا نہ ترنیاں نیں۔ ایہہ گل نہیں کولوں دی جان والی، جھٹکیاں موت دیاں پینیاں بھرنیاں نیں۔ کیتی عمر دی کتھے فضول خرچی، کیتی عمر دی کتھے فضول خرچی، سائیاں پھول پئیاں اگے دھرنیاں نیں۔ سار فانی فنا دے اس بازار اندر سیراں سدا نہ کسے نے کرنیاں نیں، سیراں سدا نہ کسے نے کرنیاں نیں۔ سدا نہیں جوانی دے رنگ رہنے، سدا نہیں جوانی دے رنگ رہنے، کریں مان نہ چہرے تے سجیاں دا۔ سدا نہیں جوانی دے رنگ رہنے، کریں مان نہ چہرے تے سجیاں دا۔ بہادری سمجھ برائی نوں زہر کرنا، ایہہ کم نہیں عقل سچجیاں دا۔ تیرے عیباں تے پایا جے رب پردہ، تیرے عیباں تے پایا جے رب پردہ، پول نہ پھولیں عیباں کجیاں دا۔ اس گل دا ساتھ دھیان رکھیں، پچھا نہیں چنگا اگے بھجیاں دا، پچھا نہیں چنگا اگے بھجیاں دا۔ تے اک شعر صرف آخری، جیہڑا اسپیشلی اپنا ساڈے سیف باجوہ صاحب حافظ آباد والے، انہاں دا لکھیا کہ جڑ پٹی آ جھوٹ تے جھوٹیاں دی، سارے جگ توں سچیا بھلا ہووی۔ اس لائق ساں کدوں کوئی قسمے میں، میرے روح نوں رچیا بھلا ہووی۔ تینوں ویکھیا سیف حقیقتاں دی، وچ اکھ دے جچیا بھلا ہووی۔ سانوں دتا ای دین جوان کر کے، مولا علی دے بچیا بھلا ہووی، مولا علی دے بچیا بھلا ہووی۔ چھوٹا مختصر جیہا کلام فیر ذہن چ آ گیا اے۔ منقبت اے سلیم دلاوری صاحب، ناصر چیمہ صاحب جیہڑے اگے پڑھ گئے، انہاں دے پنڈ دے اک چھوٹا جیہا کلام اے۔ نبی جی دی اکھ دا جے تارا تے حیدر، ٹٹیاں دلاں دا سہارا تے حیدر، مرحب نوں مارے لتاڑے تے حیدر، خیبر دے در نوں اکھاڑے تے حیدر، عقلاں دے پینڈے سمیٹے تے حیدر، نبی جی دے بستر تے لیٹے تے حیدر، ہنگارا وفا دا جے بھریا تے حیدر، کفر کولوں اکا نہ ڈریا تے حیدر۔ دساں کیویں شان حق دے ولی دے، نبی چائے موڈھے تے پتر علی دے، کربل نوں رنگن تے پتر علی دے، موتوں نہ سنگن تے پتر علی دے۔ دھریا یا لڑیا قبیلہ علی دا، خدا تک رسائی وسیلہ علی دا۔ سلیم اک سہارا تے مولا علی اے، نبی جی دا پیارا تے مولا علی اے۔